بلّا زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ سارے صاحب میرے نال مل کے حکم ہے اللہ دے حضور معافی منگنی ہے۔ اللہ فرماندا ہے میرے نبی دے دروازے تے آ جاؤ، میرے نبی دے بوئے تے آ جاؤ۔ پنجابی ترجمہ سارے نو سمجھ لگ دی جائے، کسے صاحب نو شک بہانے واسطے تیار ہاں۔ اللہ نے فرمایا جدو تواڈے کوئی کبیرہ گناہ ہو جائے، کوئی بڑا گناہ ہو جائے، او دی معافی منگنی اللہ دے حضور میرے نبی دے بوئے تے آ جاؤ۔ جاؤ کہا دا لفظ مطلق فرمایا، چاہے میرے نبی دی ظاہری حیاتی بچاؤ، چاہے میرے نبی دی باطنی حیاتی بچاؤ، میرے نبی دے جدو بوئے تے آ جاؤ دے میرے نبی دے دربار وچ حاضری دیو تے پہلا وجد اللہ تواب الرحیم، منو توبہ قبول کرنے والا رحیم پاؤ دے۔ اے جدو ایت دا مفہوم پڑھیا نا کرابی حضرت صاحب تشریف فرما رہے ہیں، صرف ایک گل بیان کرنے۔ ایک کرابی نے دور دراز علاقے تھی تے دل وچ خیال آیا میں بھی نبی پاک دی بارگاہ وچ، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ میں بھی حاضری دے کے تے اپنے گناہ دی معافی مانگ لاں۔ جدو دور دراز مختصر تے مختصر ہونا جب تفصیل نال میں واقعہ بیان کراں تو 15-20 منٹ چاہیے، حضرت صاحب دا بیان ہے، سارے سننے واسطے انہاں نوں بلایا خصوصی طور تے۔ اسی ویسے فاتحہ کہن آیا، بھائی دے واسطے دعا کرنے واسطے آیا، ساڈے بھائی سن بڑے جی تواڈے شروع دی پتہ ہے مینوں 25-30 سال ہو گئے تھے آمدیا سارا بلو انہم ظالمون۔ جدو اس آیت دا مفہوم جدو عربی نے پڑھیا دور دراز علاقے تھی چلنا، چلدا چلدا جدو عربی آیا ہے مدینے دی گلی وچ آئے، جس مدینے پاک دی گلی وچ آئے نے اگے حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ آپ دے نال جدو نوری چہرہ دیکھیا، نوری چہرہ دیکھا جدو آپ نال ملاقات ہوئی ہے، اوے رابی پوچھتا ہے بھئی میں اس طرح دور دراز علاقے تی آیا، میں نبیاں دے سردار دے نال ملاقات کرنے واسطے آیا، آپ دی زیارت کرنے واسطے آیا۔ جدو نوری چہرہ دیکھا سوان دے تسی اللہ دے نبی ہو، تسی اللہ دے نبی ہو۔ جدو یہ گل سنی میرے تیرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تیسرا دن سی دنیا تی پردہ فرمایا، تیسرا دن سی دنیا تی رحلت فرمایا۔ جدو عربی نے گل کیتی حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے جدو عربی دے منہ میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نامی سنیا، آپ دی آنکھاں وچوں اتھرو ہور جاری ہو گئے، اگے نبی پاک دے فراق وچ پے روندے سن۔ کیوں؟ اج کل پہلے منظور دا بھی تیسرا دن ہے، حضور نے فرمایا جی تواڈے قریبی رشتہ دار تواڈا فوت ہو جائے نا 3 دن سو گئے، 3 دن۔ اگر جس عورت دا خاوند فوت ہو جاندے اس واسطے 4 مہینے 10 دن تے 4 مہینے 10 دن، بہرحال لمبی تشریح دا ٹائم نہیں۔ جدو حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے رونا شروع کر دیتا ہوں میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نامی لے آئے، تسی روندے کیوں؟ آپ نے فرمایا اے ربی تو دور دراز تھی آیا ہے، اج تیسرا دن میرے تیرے آقا نو دنیا تی رحلت فرما دینے، دنیا تی پردہ فرما دینے۔ جدو ربی نے سنیا آندہ میں تے دور دراز تھی آیا، اے نیت لے کے آیا میں ہن کی کراں۔ میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ قربان جاواں او سلمان فارسی دی شان تو جنہوں نبیاں دے سردار فرمایا ہے سلمان منا اہل بیت، سلمان میری اہل بیت بچوں ہے، سلمان میری
اج کسے دا چودھری کوئی وڈیرا ایم پی ایم این کسے کمی بھرا نو آکھ سڑے، کسے نچلے درجے کسے نچلی قوم دے بندے نو آکھے لو بھائی تسی میرا اے پتر ہے، میرا اے ساڈا بھرا ہے، کوئی ایم پی ایم این آکھے اونوں خوشی نہیں محمدی قربان جاواں جنوں نبیاں دے سردار آکھن اے ساڈے وچوں اے سلمان من اہل بیت، سلمان میری اہل بیت بچوں ہے۔ او سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو جدو رابی او رابی نو نال لے آئے مسجد نبوی شریف بچ ٹر گئے نے، اگے گئے نے تے سارے صحابہ نبی پاک دے فراق بچ سر سٹے نے، نبی پاک دے فراق بچ رو رہے نے۔ جدو صحابہ نال ملاقات ہوئی ہے سارے آن انہیں آکھا میں دور دراز دی آیا اتنا سفر طے کر کے آیا، لیکن اللہ نے فرمایا جاؤ کا دا مطلق لفظ فرمایا ہے، چاہے میرے نبی دی ظاہری حیاتی بچاو چاہے میرے نبی دی باطنی حیاتی بچاو، قربان جاواں جدو سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دے اندر وہ اگے عرض کردہ ہے رابی بابا جی میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے آپ دیاں جڑیاں زیارتاں مبارکہ نے جوڑے مبارک نے نالین پاک نے ماما شریف جڑیاں زیارتاں نے یا اے سلمان فارسی ہے بابا جی منونا زیارتاں دی زیارت کر لو کرا دیو میرے دل نو سکون ہو جائے گا۔ قربان جاواں حضرت سلمان فارسی مولا علی مولا علی ایمان آئیو باجی بھائی واسطے پیسے بیٹھے ہیں جنت واسطے دعا کرنی اللہ انہوں جنت الفردوس سے عطا فرمائے۔ جنت علماء کرام تشریف فرمان ہے جدو علی دا نام آوے نا تو خوش ہو کے لیا کرو بواؤ کھڑکانا جو تو جنت لب دی ہے جو تو جنت ہے اللہ نے فرمایا میں حال کے کولا اللہ فرمایا میں حال کے کولا تے پینتن پاک مال کے کول میں مال کے پینتن پاک مال کے اتنا ٹائم نہیں نبی نبیاں دے سردار قرآن دی آتا نا قرآنی رونا نبیاں دے سردار بی بی پاک فاطمہ تو زہرا میرا کام تھا میری بگڑی بنانا تیرا کام ہے یا رسول اللہ ٹھوکریں کھا کے گرنا میرا کام تھا یا رسول اللہ ہر قدم پہ اٹھانا تیرا کام ہے۔ جدو ربی نے ہاتھ بن کے عرض کی تھی روزہ رسول وچوں آواز آئی قد وہ پھیرا لگا جا تیری بخشش ہو گئی ہے جا تیری بخشش دعا کرنے ان پاکاں ہستیاں دے سلطے ان شاناریاں ہستیاں دے صدقے اللہ ساڈے بھرا لالے خادم دا بھائی لالا منظور سین لالا طالب سین ان سارے جتنے دنیا تھی ماما ری سارے اللہ تعالیٰ جنت الفردوس سے عطا فرمائے۔